الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الأجمعين المهديين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک بابا سے بلند. بابا سے بلند پڑھیے جی تمام احباب. صلاة و سلاما علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا رحمة للعالمین وعلى آلك وأصحابك يا قائد الغر المحجلين. نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں. نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں. جو ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں. نے تخت و تاج میں نے لشکر و سپاہ میں ہے. نے تخت و تاج میں نے لشکر و سپاہ میں ہے.
جو بات مرد قلندر کی بارگاہ میں ہے، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ حمد و صلاۃ انتہائی عزت و احترام دے لائق قابل قدر واجب الاحترام میرے بزرگوں، دوستوں اور عزیز نوجوان ساتھیوں، اللہ رب العالمین دا کروڑا شکر، اس مالک دا بہت بڑا احسان کہ جس رب العالمین نے اسان حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا امتی فرمایا، کریم آقا دا کلمہ نصیب فرمایا، حضور دے امتی ہومن دا شرف بخشیا۔ دعا ہے اللہ رب العالمین ایک کلمے والی دوستی اس طرح پائیدار رکھے، تابندہ رکھے، شاد رکھے کہ بوقت آخر بھی سانے کلمہ یاد ہوئے اور اللہ رب العالمین آخری سامت بھی پڑھن دی توفیق عطا فرمائے، اور اس کلمے دی برکت دا صدقہ میرا مالک ساڑی آخرت بھی بہتر فرمائے، حشر بھی بہتر فرمائے۔ حاضرین محترم، چونکہ سفر المظفر دا بابرکت مہینے اکثر اولیاء کرام انہاں دا وصال اسی بابرکت مہینہ دے اندر ہے، اور عام حالات دے اندر یا ساڑے معاشری دی جو روٹین ہے اس دے اندر اسی جو سنیا جو سن دسیا گیا ہوئے ہے کہ جڑے سفر دا مہینہ ہوندا ہے بڑیاں تکلیفاں اللہ ہوندا، بڑیاں مصیبتاں اللہ ہوندا، دے اندر بڑے انسان نال مسائب پیش آویندن، لیکن حقیقت دا اس نال کوئی تعلق نہیں۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی احادیث طیبہ تے اے دسدیاں کہ اللہ تعالیٰ دے بابرکت مہینے دے وچوں ایک مہینہ سفر المظفر دا مہینے، کہ نہیں تو انہیں کوئی تکلیف تا نہیں آئی جی، سبحان اللہ نہیں آکھی آبا شاید تو آکھو بھئی اسی تا مر گیا اس مہینے تے کاری صاحب پہ آدن میں بڑیاں برکتاں اللہ مہینہ، تو سبحان اللہ نہیں آکھی، میں اس تو سمجھیا۔ تو کریم آقا علیہ السلام نے اس مہینے جو نام دیتا نا وہ ہے سفر المظفر، مظفر آدن کامیاب، کامیابیاں اللہ مہینہ۔ فرمایا یہ تکلیفاں اللہ مہینہ نہیں، یہ مصیبتاں اللہ مہینہ نہیں، بلکہ ایک کامیابیاں دا اور اللہ تعالیٰ دی برکت تے رحمت دا مہینے۔ لہذا یہ جڑی ہوندی ہیں نا سپرسٹیشنز یعنی توہمات اور اپنے کولوں گھڑے ہوئے مختلف خیالات، تو یہ ساڑی اپنی ذات تک تا ہوندن، لیکن اس دا حقیقت دی دنیا نال کوئی تعلق نہیں ہوندا۔ لہذا یاد رکھے تکلیف ضروری نہیں کہ سفر دے مہینے چی آوے ہو، تو آگے پیچھے بھی تا سکتی ہے نا جی۔ اللہ تعالیٰ کوئی پابند تھا نہیں نا کہ بس اسے مہینے چی کوئی تکلیف آوے ہون، جسم محرم میں چاہی جناب امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ کتنے بڑے امتحان جو گزرے، تے کیسا دو طرفہ تماشا ہے، اس مہینے کدی کسی تکلیف والا نہیں آکیا، تے جڑا سفر مظفر ہے کامیابیاں دا مہینہ یہ تکلیف والا بن گیا۔ تکلیف والا تکلیف تا اللہ تعالیٰ دی طرفوں ہے، کسی وقت بھی اللہ تعالیٰ اپنے بندن چاہے آزما سکدا، اور او دے واسطے کوئی دن نہیں خاص، کوئی رات نہیں خاص، کوئی مہینہ نہیں خاص، اچھا کوئی ہفتہ نہیں خاص، کوئی 13 تیزیاں شیزیاں کوئی نہیں، یہ ساریاں ساڑیاں اپنیاں بڑی ہوئی ہیں۔ لہٰذا اے اللہ تعالیٰ دا بابرکت اور خاص مہینے، اور اکثر صوفیاء کرام نے، اولیاء کرام نے، جنہ دے اندر حضور داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ جیسیاں عظیم البرکت ہستیاں، انہوں نے اس مہینے وچ دنیا تو سفر فرمایا۔ انہوں بندہ آکے یار اگر تکلیفہ نہ ہوندیاں تو اتنے ولی اس مہینے دنیا تو ٹر دے، تو موت تیرے میرے واسطے تو پریشانی ہے، تے جڑے اللہ دے ولی ہوندے انہاں واسطے موت پریشانی نہیں ہوندی، بلکہ
ایک خوشی دا سما ہوندا کہ اج اساں ون کے اپنے حبیب نال واصل ہو جانا. بات میری سمجھ آئی یا نہیں آئی؟ تو عزیز محترم پہلی چیز تو اپنے ذہن چو کڈو کہ سفر جڑا تو جی اس مہینے جی شادیاں نہیں کرنی چاہیے جی، اس مہینے کوئی نواں کام نہیں کرنا چاہیے جی، اچھا محرم میں اونج نہ کرو، اس مہینے اونج نہ کرو، تو کدن کرو؟ کیا خیال ہے؟ گل سمجھ گیا ہونا جی؟ تو عزیز محترم جو ساڈا آج دا موضوع ہے وہ ہے اولیاء کرام رضوان اللہ علیہ مجمعین، انہاں دی ہستیاں نسا خراج تحسین پیش کرنے. سب تو پہلی چیز ولی ہوندا کون ہے؟ ولی ہوندا کون ہے؟ ولی دا معنی ہوندا ہے دوست، ولی دا معنی ہوندا ہے مددگار، ولی دا ایک معنی ہے قرب والا. کہندا قرب اللہ تعالی دی ذات دا جسنوں قرب حاصل ہوندا نا اسنوں کی آکھیا ویندا؟ ولی. بولی اسنوں کی آکھیا ویندا؟ سارے بولی انہوں کی آکھیا ویندا؟ ولی. اور ایک معنی ادھا یہ بھی ہے، ایک تو ہو گیا نا کہ قرب اللہ تعالیٰ دی ذات نال، تے دوجہ ولی قرب والا او ہوندا جیڑا ادوں اللہ تعالیٰ دی ذات دے قریب ہوندا، اور ادوں جیڑے او دے چاون والے او دے بندے ہوندے او دے مرید ہوندے انہاں دے بھی او بڑا قریب ہوندا. سمجھ آ رہی میری بات؟ یعنی اللہ دا ولی. اور حاضرین محترم اے او بابرکت ہستیاں، او بابرکت ہستیاں کہ جنہ دے بارے اللہ رب العالمین نے فرمایا الا خبردار ان اولیاء اللہ، جڑے اللہ تعالیٰ دے ولی ہیں، اللہ تعالیٰ دے جڑے دوست ہیں، انہاں دی شان ہے کہ لا خوف علیہم، نہ تا انہاں کسی شے دا خوف ہے، ولا ہم یحزنون، تے نہ ہی انہاں کسی گزری ہوئی شے دا غم ہے. خوف ہوندا آون والی شے دا، غم ہوندا گزری ہوئی چیز دا. مثلا والد صاحب کائنات تو ٹر گئے تو ماضی ہے نا جی، یہ چیز گزر گئی، یہ واقعہ یہ حادثہ گزر گیا. غم ہے کہ میرے ابا جی ٹر گئے، میرا ویر گیا، میری والدہ گئیاں، یعنی پچھلیاں گزریاں شیاں دا کیا ہوندا؟ غم. خوف ہوندا آون والے وقت دا، ہنج نہ ہو جاوے، او نہ ہو جاوے، پتہ نہیں کل ساڑے نال کے بنسی، یعنی خوف آمن والے وقت دا. تا اللہ رب العالمین نے فرمایا جڑے میرے بندے نا اللہ دے ولی، انہاں نہ پچھلی زندگی تے کوئی غم ہوندا، کوئی انہاں غم نہیں ہوندا بھئی ساڑے کول اے نیکی نہ ہو سکی، اسی اے نہ کر سکے، اسی او بھلا نہ کر سکے، اسی کسے بندے دا دکھڑا دور نہ کر سکے، کوئی ساڑے دروازے تو خالی مڑ گیا. فرمایا نہیں، انہوں نے کوئی غم نہیں ہوندا پچھلی گزری زندگی دا. ولا خوف علیہم ولا ہم یحزنون، تے نہ ہی انہوں نے آمن والے وقت دا خوف ہوندا. ہن جڑا اسی کل آدے ہاں ساڈا کل کیویں، یعنی کل مراد ساڈی جڑی زندگی باقی ہے سانو دا خوف ہے، اور وہ باقی زندگی دا خوف نہیں کردے. او خوف ہوندا قبر دا، او خوف ہوندا حشر دا، او خوف ہوندا دیہاڑے قیامت دا. فرمایا اے او اللہ تعالی دیاں برگزیدہ ہستیاں، نہ انہاں گزری زندگی دا کوئی غم ہے، نہ انہاں قبر دا کوئی خوف ہے، نہ انہاں حشر دا کوئی خوف ہے. محبت نال بولو سبحان اللہ. حاضرین محترم میں تو دسیا کہ ولی دا ایک معنی کہ ہے قرب. سارے بولیے کہ ہے قرب. اور قرب ادیاں دو قسمن، قرب دیاں دو قسمن. ایک قرب یہ ہے کہ جیڑا اللہ تعالی تواڈے تے میرے قریب ہے، او قریب ہے. کون؟ میں تو کوئی ونڈ کرنی ہے، میری گل سمجھائے. ایک قرب یہ ہے کہ اللہ تعالیٰ ساڑے قریب، اللہ تعالیٰ ساڑے نیڑے. یقین ہے تو بولو اللہ تعالیٰ ساڑے نیڑے. کتنا نیڑے؟ فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. فرمایا اسی اپنے بندے دی شاہ رگ تو بھی زیادہ نیڑے، زیادہ قریب. اور اقرب اے افعال دے وزن تے مبالغہ دا صیغہ ہے، اور ایدہ معنی
لفظاں دے اندر بیان نہیں ہوندا کہ رب کتنا قریب ہے. ہاں ایک مثال دیتی کہ تواڈی شاہ رگ تو بھی قریب ہاں، لیکن اقرب اپنے اندر اتنے وسیع معنی رکھدا کہ اسی معنی او دا بیان نہیں کر سکتے، اتنا وہ انسان دے قریب ہے. یعنی جو قرب اور ادی جڑی حد تیرے میرے ذہن چاہندی ہے نا اللہ اتنے ساڈے قریب، وہ تو تیری میری سوچ تے تیری میری اپنی بنائی ہوئی ایک حد ہے نا. فرمایا میں انہاں حداں تو بھی اگے ود کے انسان دے قریب ہاں. ٹھیک ہو گیا جی. ایک تو ہو گیا قرب، ایک قرب ہو رہے جیڑا صرف او دے خاص بندیاں حاصل ہے. کہنا حاصل ہے، سارے بول سو کہنا حاصل ہے، او دے خاص بندیاں حاصل ہے. اور انہوں آدن قرب محبت. کیا آدن قرب؟ سارے بولیے قرب محبت. جیڑے اللہ دے ہوں دن او پھر سکون دی زندگی تیرے میرے یار بسر نہیں کر دے. وہ ہر پل، ہر لمحہ، ہر دن، ہر رات اس طرح گزار دیں کہ اللہ تعالی دی محبت دا قرب حاصل ہوئے. اللہ تعالی دی محبت دا ایک قرب ہوئے جڑا سارے حاصل ہے. تین بھی حاصل ہے، مین بھی حاصل ہے، ہر کین حاصل ہے، عورت نو بھی، مرد نو بھی، بچے نو بھی، جوان نو بھی، بڈھے نو بھی، ہر کین حاصل ہے. ایک قرب ہوئے جڑا صرف اللہ دے خاص بندیاں نصیب ہے. بولیے اللہ دے خاص بندیاں نصیب ہے. اور او قرب ہے جڑا محنت نال لبدا. کیویں لبدا؟ سارے بولیے کیویں لبدا؟ ہاں سارے بولیے کیویں لبدا؟ اور اس قرب واسطے اور جڑا اللہ قریب ہے نا، جڑا پہلا دسیا وہ جتنا مسلمان دے قریب ہے اتنا عیسائی دے بھی قریب ہے. یہ کوئی بانڈ نہیں. جتنا تیرے میرے قریب ہے اتنا ایک ہندو دے بھی قریب ہے، ایک مشرک دے بھی قریب ہے، ایک عیسائی دے بھی قریب ہے، یہودی دے بھی قریب ہے، چرند پرند ہر شے دے او قریب ہے. لیکن جڑا قرب میں پہ جناب نو دستا اے او قرب ہے جڑا صرف او دے خاص بندیاں حاصل ہوندا تے ہنجے نہیں لبدا. اس پچھے بڑی محنت کرنی پوندی. کہ کرنی پوندی؟ سارے بولو کہ کرنی پوندی. ہاں اے نہیں با ایک قبر لپ ہوئے اتے جناب ساوی چادر چڑھی ہوئے، ہاں جی اتے ایک روضہ بنے ہوئے تے بس جی پیر صاحب. اے قرب نہیں یا اے محنت نہیں، اے محنت نہیں. او محنت ہو رہے جنہوں اسی اپنے لفظاں پنجابی چاہتے ہیں بھائی فلانیاں بڑیاں کمائیاں کیتیاں. سبحان اللہ آؤندی نہیں تھا. ہاں میں اس تو پوچھا بغیر آؤندی نہیں تھا کیونکہ میں تو دسا کے تھکیا بیٹھا ہوں. تو آڑی خاموشی دی میں سمجھ نہیں آؤندی. تن قرب اے ہے صرف خاص بندیاں حاصل. اور پتہ ہے وہ کتنی محنت کر دیں، اتنی محنت، اتنی عزم و ہمت اور اتنے جگراتے، اتنی شب زندہ داریاں، دن تے روزے، عبادات، نوافل، اتنے کہ پھر ترقی کردے کردے منزلہ چڑھتے چڑھتے پھر جا کے رب تعالیٰ انہیں او قرب عطا کردا کہ جیڑی گل وات منہوں کڑ دے من اللہ دی قسم رب سونا واتو گل بلائندہ نہیں انجے ہی کردا جی میں او دا بندہ چاہ رہے ہوں. اللہ یا رسول توجہ ہے نا گل میری سمجھ آ رہی ہے. یعنی پھر او جیڑی کر دیں رب دوسری نہیں کردا. مثال عرض ہے حضور حضرت سیدی داتا گنج بخش علی حجویری رضی اللہ تعالیٰ عنہ آپ دا کل 977واں عرس پاک گزریا. رات دعائے خیر ہوئی تاں آپ نے مسجد بنائی. لوگاں شدہ کیا آکھنا انہوں نے پتہ کیا ہوندہ ہوں تو ان کو پتہ لگتا بس آڑا پیر ٹھیک ہے یا غلط ہے. ہاتھ بن کے مگر وقت دیں بدعا دیں تے ساڑ کے نہ رکھ دیں. پتنی تو ساڑ والا لفظ تو کہیں سمجھایا سکھایا توڑے ذہنج کہیں بٹھایا. توجہ کرے آئے تا اونا مولویاں شوشہ اٹھا دیتا بجڑی مسجد بنائی ہے نا جڑے ولی بنیا ودا
یہ قبلہ ٹھیک نہیں، یہ قبلہ رخ نہیں، یہ ایرا صحیح نہیں رکھا گیا۔ تا اثر دا وقت آئی، آپ نے مولوی سارے بلا لے، فرمایا آؤ، فرمایا میں نیت کر کے نماز کراؤن لگا، یہ کعبہ دسے ہوئے تو پڑھیا ہے، نہیں تو بے شک گھر لگے ونجے ہے۔ یہ کعبہ دسے ہوئے تو پڑھیا ہے، نہیں تو بے شک لگے ونجے ہے۔ نیت کی تھی انہیں، نیت کر کے تھی اللہ اکبر کی تھی انہیں، تو سامنے کعبۃ اللہ شریف، سامنے کعبۃ اللہ شریف۔ تو میں عرض کی تھی نا کہ او لوگن جنہاں بڑی محنت تو بعد مقام حاصل کیتا ہوں۔ آئیے جناب حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی روایت حدیث پاک اور بخاری شریف دی، ولی کون ہوں اور کسنوے مقام لبدا او سنے آئے۔ حاضرین محترم آپ فرمان دن، یتقرب الی بالنوافل، جس قرب دی میں جناب نو گل سمجھا رہے ہیں، خاص بندیاں جڑا حاصل ہوندا او قرب کیویں حاصل ہوندا؟ کیا 5 وقت دی نماز نال مل ویندا؟ فرمایا گیا نہیں، او دے واسطے محنت ہو رہے، او دے واسطے کمائی ہو رہے، رستہ ہو رہے، طریقہ کار ہو رہے۔ نماز جی میں اللہ دے ولی تے فرض، ان یار تیرے میرے اتے بھی فرض، جی میں پیر تے فرض، ان یہ مرید تے بھی، بولو ان یہ مرید تے بھی فرض۔ جس طرح ایک روزے آلے اتے نماز فرض ہے، ان یار ایک عام انسان تے بھی جڑا مسلمان نماز فرض ہے۔ لیکن میرے بھائیو، جڑا قرب والا مقام ہے، جڑا خاص بندیاں نہ حاصل ہوندا، تیرے تے میرے کریم آقا ارشاد فرمایا یتقرب الی بالنوافل، فرمایا اللہ رب العالمین نے اے میرے حبیب اپنے بندیاں دسا او جڑا رب دا خاص قرب نہ او کہن لبدا، فرمایا میرا بندہ میرے قریب تاں ہوندا جدن نوافل کثرت دے نال ادا کردا۔ کی کردا؟ بولیے، بولو، کثرت دے نال نوافل ادا کردا۔ فرمایا گیا یتقرب الی بالنوافل حتی احببتہ، اتنے نوافل ادا کردا، رات سوندا نہیں، او دا پہلو بستر نال نہیں لگدا، کدی کوئی نوافل ادا کردا، تہجد او دے راندے نہیں، اوابین او دے راندے نہیں، تے جڑے نوافل نہیں بھی پڑھنا لے ہوندے، او ساری رات جاگ کے اللہ پاک دی بارگاہ دے اندر نوافل ادا کردا۔ او دی رات کس طرح گزر دیئے، او رات کی میں بسر کردا؟ رب العالمین نے 19ویں پارہ اندر فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا اللہ دے بندیاں دی ایک نشانی یہ بھی ہے کہ انہاں دیاں راتاں یا قیام اندر گزر گئیاں یا سجدے کردے کرندیاں گزر گئیاں، یعنی انہاں دیاں راتاں بستر دے نال لگیاں نہیں گزریاں، ستیاں نہیں گزریاں، انہاں راتاں سین کے نہیں گزاریاں، بلکہ جس نال پیار کر دے آئے اس دے پیار واسطے ساری رات یا قیام اندر گزاری یا سجدے اندر گزاری۔ حاضرین گرامی کر اس سے گل دا اکثر میں جناب دے سامنے رونا رونا، اسن جڑا علی وکھایا گیا، جڑا علی سن سمجھایا گیا، جڑی سجدہ کائنات دے بارے تین وکھایا سمجھایا گیا، جڑا حسین تین وکھایا سمجھایا گیا، جڑا امام زین العابدین تین وکھایا سمجھایا گیا، یا جڑے اللہ دے ولی تین وکھائے یا سمجھائے گئے، سن صرف کرامات دسیاں گئیاں، انہاں اے کیتا، انہاں اے کیتا، انہاں فلاں کیتا۔ علی پاک ایڈے بہادر آئے، علی پاک ہنگ کر دے آئے، علی پاک او کر دے آئے، کیا کدی تین کس سے نہ دسیا علی اوے جڑا عشاء تو بعد 2 رکعت نماز نفل دی نیت کرے،
پہلی رکعت دے اندر قرآن مجید شروع ہوئے اللہ دی قسم ادو سویر دا ٹائم قریب آ جاوے ادو جناب علی المرتضیٰ دیاں 2 رکعت ختم ہون تے آویں لیکن قرآن مجید دی تلاوت دا عالم ہوئے کہ سلام تا پھرے جس ویلے مولا علی الناس تائیں سارا قرآن مجید مکمل فرما لوا اچھا بولو سبحان اللہ سمجھ آگئی سمجھ آئیے نا حاضرین محترم جناب سیدہ کائنات آپ دے بارے میں کتنا جناب نو دسیا کتنی بار دسایا کہ سیدہ کائنات اپنے باپ دی اتنی پیاری بیٹی اگر باپ نبیوں دا سردار ہے اللہ دی قسم بیٹی بھی عام نہیں ہے بیٹی کون ہے بیٹی تیرے میرے یار نہیں آکھیا کہ میری قبر حضور آسن او جانن تے قبر جانے انہاں نہیں آکھیا کہ میری رگاں وچ میری کریم آقا دا خون ہے میں نے کیڑی لوڑ نمازاں دی قرآن دی تلاوت دی نوافل دی آپ دی حالت ہے اللہ دی عزت دی قسم ہے کہ ساری رات اکو سجدے دے اندر گزر جاوے تے جدن سویر دی اذان مؤذن دی آپ دیا کنن نال ٹکراوے جناب سیدہ کائنات اللہ پاک دی بارگاہ دے اندر سوال کریں میرے پاک اللہ کدی ترات اتنی لمبی کر دے میں آ اتنی طویل کر دے میں آ کدی ترات دا دورانیہ اتنا بڑھ جاوے آ میرے پاک اللہ کہ تیری بندی تیری فاطمہ دل کھول کے ایک سجدہ تا ادا کر لے وے سبحان اللہ دلے بیٹھے ہو گال چتھیندے پہ ہو یا ساندے پہ ہو سمجھیندے بیٹھے ہو میری بات حاضرین گرامی کر اور پھر آپ دے شہزادے چاہے جناب حضرت امام حسن مجتبہ ہون یا امام حسین رضی اللہ تعالی عنہما انہ دعا بھائیاں دی زندگی دا مطالعہ کرو میرے بھائیو اللہ دی عزت دی قسم نماز پنجگانہ تہائی ایہائی ارے اس تو علاوہ قرآن دی تلاوت دا ذوق ویکھو نوافل ادا کرنے ویکھو یعنی ساری رات اللہ پاک نو جاگ کے یاد کرنا اللہ پاک دی بارگاہ دے اندر عبادت کرنی نوافل ادا کرنے کدی قیام کھلو کے رب راضی کرنا کدی سجدے پہ کے رب راضی کرنا انہاں تیرے میرے یار عقیدہ نہیں بنایا کہ قبر سرکار آسن تے میں حسین اتو علی دا بیٹا اتو میری رگم زارا دا خون تے ساڈا نانا سید المرسلین خاتم النبیین انہاں عقیدہ نہیں بنایا بلکہ لوگوں کتنی سہانی رات آئی 10ویں محرم دی رات آئی تیرے تے میرے حسین نے جدن تکیا نا کہ شام دے ویلے یزیدیاں نے تبلے جنگ بجایا کہ حسین ساڈے نال لڑائی واسطے تیار ہو جاؤ میرے حسین نے رات دی مہلت منگی انہاں سوال کیتا اے حسین کیا رات دے پیر اندر رات دی اندھیرے اندر رات دیاں تاریکیاں دے اندر نس جانا چاہندے ہو اتھوں نکل جانا چاہندے ہو تو میرے امام نے پتہ ہے کہ فرمایا لوگو اتھے میں نسن واسطے نہیں آیا اتھے میں رات دیاں اندھیریاں وچ دوڑ جان واسطے نہیں آیا بلکہ تھے میں کیوں آیا اللہ دے دین دی سر بلندی واسطے میں نماز دوبارہ قائم کرواون آیا میں تلاوت دے چرچے عام کرن آیا میں شریعت لوگن سمجھاون آیا لوگو اتھوں میں نس جان واسطے نہیں آیا ہاں میری چاہتے ہے میری طلب ہے میں مولت اس واسطے تو آلے کو لو منگیے کہ زندگی دی آخری رات ہے اے آخری رات بھی اپنے محبوب نو اپنے پیارے نو اپنے اللہ تعالیٰ دی ذات نو ساری رات میں قرآن دی تلاوت کر کے گزارنا چاہنا بولیے سبحان اللہ حاضرین گرامی آؤ توجہ کرے آئے اے جناب دے سامنے میں چیزاں پیا رکھدا انہاں ساریاں تے توجہ کرے دے آئے اور پھر بخاری شریف دی حدیث پاک نو انتہائی توجہ نال سنیا ہے رب العالمین نے فرمایا لوگو میں کون
میں اگر کوئی میرا قرب لینا چاہتا میری ذات دا پیار لینا چاہتا اگر کوئی میرا پیار حاصل کرنا چاہتا تا خالی 5 نمازہ نہیں بلکہ کہ کرے آئے یتقرب الی بالنوافل کثرت نال نوافل پڑھے آئے تے جدن ساری رات دنیا سکون دی نیند سمے جڑا میرے نال پیار کر رہا اور راتی سمے نہیں بلکہ کدی رات قیام وچ گزارے کدی رات سجدے اندر گزارے تے جڑی میرے آقا کریم دی زندگی نو اللہ پاک دا پیارا قرآن بیان کر رہا شاپر والو جلپانا والو گردو نواتو آمنا لو توجہ کرے آئے فرمایا گیا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اے میرا سونا راتی تھوڑا جاگ راتی تھوڑا قیام کرو گھٹ قیام فرمایا کرو سنیائے ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانیاں میرے آقا راتی لمبی دیر قیام کرنا راتی ساری رات قیام کرنا ایک دن میں عرض کی تھی کریم کیوں اتنی تکلیف اچ پاندے ہو آقا اتنی دیر کیوں جاگ کے قیام کرتے رہندے ہو پتہ ہی میرے سونے کریم نے کہ جواب دیتا آقا فرمانے لگے عائشہ میرا بھی دل کردہ میں بھی رب دے ہور قریب ہوا او بولو تو آن میرے خیال گال سمجھ نہیں آئی جیڑا اتنا قریب ہے جیڑا رب دے اتنا قریب ہے جنہوں رب سونا ہے فرماوے کہ وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى میرا سونا ان قریب تن اتنا عطا فرماواں گا میرا حبیب تو میرے نال راضی ہو جاسے یعنی رب جنہوں آپ راضی کرن تے تیار ہے خالی تیار نہیں بلکہ راضی کرندہ راندہ اپنے حبیب تے درود و سلام پڑھدا او بولو درود و سلام پڑھدا راندہ اس سونے محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی حالت ہے رب آدھا سونا راتی قیام کر لیکن اللہ قلیلا تھوڑا قیام کرو نصفہو امیر قسم منہ قلیلا بلکہ انج کر لیا کرو جیڑا قیام تھوڑا کرنے او دوی عد کرو عد دوی تھوڑا کر لیا کرو تے زیادہ بہتر ہے وے وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا میرا سونا خوب ٹھہر کے قرآن پڑھیا کرو کہ کیتا کرو بولو خوب ٹھہر کے سونے انداز نال اللہ دا پیارا قرآن پڑھیا کرو تے ادھوں رب سونا پیا فرماندا یتقرب الی بالنوافل راتی سونا کیوں اگر میرا قرب لینا چاہتے ہو اگر میری محبت حاصل کرنا چاہتے ہو راتی سمے آئے او بولو راتی سمے آئے اچھی بولو راتی سمے آئے نہیں یعنی رات میرے پیار دے اندر جاگ کے گزرے آئے حاضین گرامی الحمدللہ ثم الحمدللہ جنہ پیران دے اسی مرید تے جڑے ساڑے شیخین تے ساڑے وڈیرڑے پیر آئے وڈے بزرگ آئے چاہے داتا صاحب ہومن چاہے غوث العظم ہومن چاہے میرا بابا فرید ہوئے چاہے پیر سیال ہوئے چاہے گولڑے دا تاجدار ہوئے چاہے پیر بلدہ شہنشاہ ہوئے خدا دی قسمیں اے لوگ او لوگ آئے بابا فرید اس سے واسطے تا فرمین دے آئے نا اٹھ فریدہ ستیا اٹھ فریدہ ستیا جا جھاڑو دے مسیت اٹھ فریدہ ستیا جا جھاڑو دے مسیت وہ تو ستوں رب جاگ دا تیری ڈاڈے نال پریت
تے کھڑی آلا بابا جیڈی سونی گل سمجھائی انہیں فرمایا اوہ جس نو قرآن سمجھ نہیں آندا یا جڑا قرآن پڑھے ہویا نہیں جڑا تفسیرہ نہیں پڑھ سکدا جنہوں ٹھیٹ پنجابی سمجھ آؤندی نے آؤ سنو بابا رومی پہ فرماندا رات پوے تے بے دردانو رات پوے تے رات پوے تے بے دردانو نیند پیاری آوے تے درد مدانو ہائیو یاد سجن دی درد مدانو او یاد سجن دی تے ستیاں آنے جگہ وے یعنی اللہ والے جنہ رب دا قرب لیا جنہ رب دی محبت حاصل کی تھی انہاں راتی ایسی کمریاں دے وچ تے کوٹھیاں دے وچ سین کے اللہ دا قرب نہیں پایا بلکہ ایک بڑی خوبصورت بات یاد آ گئی جناب حضرت ابراہیم بن ادم سبحان اللہ انہاں تھوڑا سنے ہویا جنہ کوئی سکول تک ہے انہیں میٹرک تائیں ابو بن ادم سمری آئی جی ہوندی آئی کوئی یاد انہیں کی آئی دے وچ سنے آئے جناب حضرت ابراہیم بن ادم رضی اللہ تعالیٰ ولی کامل شیخ کامل اتنا بڑا ولی اتنا بڑا ولی اتنا بڑا شیخ کامل وقت بلخت بادشاہ رعایا سلطنت وزیر مشیر سب کچھ گول ایک رات ایسی بھی آئی اپنے محل دے اندر اپنے تخت آرام فرمائے سنے آئے چھت تے کسے دے چلن دی آواز آئی بڑے بادشاہ طبیعت دے مالک آئے بادشاہ جائے خیال آیا پتہ نہیں چوکیدار چڑھ گئے ہون پتہ نہیں پہرے دار ہون یا کوئی اور ہوئے تے پتہ نہیں پہرے داران ڈکیا کیوں نہیں روکیا کیوں نہیں آپ اپنے تخت تو تلے آئے چھت تے پہنچے تکیا چار بندے سفید کپڑے سفید لباس سفید امامے سفید داڑیاں سفید چہرے تے چہریاں تو نور پیا جھل کے اللہ دا نور پیا پر سے آئے پوچھیا او بزرگوں چھت کدے تے او بھی بادشاہ دے محل دی چھت کیوں آئے ہو بغیر اجازت تے کدے آئے ہو اگوں جواب کیا آیا فرماون لگے آمن آلے چھت والے بولے ابو بن ادم ساڑھے اٹھ گم گئے ساڑھے اٹھ گم گئے اٹھ پہ تلاش کر دیا آپ نے جناب حضرت ابراہیم بن ادم فرماون لگے اے اٹھ تلاش کرن والے ہو سنو کدی محلہ دیاں چھتاں تے اٹھ بھی لبے تلاش کرنے جاؤ جنگلہ دے اندر اتو تلاش کرو اگوں جواب آیا اے ابراہیم بن ادم ایک گل تیری بالکل ٹھیک ہے 16 آنے ٹھیک پیادا محلہ دیاں چھتاں تو کدی اٹھ نہیں لبے لیکن گل اے بھی ذہن نشین کر ایک گل بھی یاد رکھ لے انہاں تختاں دیاں سیجاں تے ستیاں اوے رب بھی کداؤ نہ لبیا جے رب تلاش کر نہیں انہاں نے چھوڑ جنگلہ چ نکل بولو اور اچھا بولو اتھے خدا نو لبدا رب کی میں لبدا ہے اے حدیث پہ جناب نے سنے نا فرمایا یتقرب الیہ بالنوافل بندہ
کسرت دے نال نفل پڑھے تاں رب دی ذات دے قرب حاصل کر سکدا، تاں رب دا پیار لے سکدا۔ تے میرے کریم پہ فرمان دین یتقرب الی بالنوافل حتی احببتہ، فرمایا لوگو جس ویلے بندہ کسرت دے نال نوافل ادا کردا پھر پتہ ہے کہ ہوندا، فرمایا حتی احببتہ، او نفل پڑھدا رہندا پڑھدا رہندا پڑھدا رہندا، چھڑیندا، بولو بولو، چھڑیندا نہیں، پڑھتا رہندا نفل تے سیڑھیاں چڑھتا رہندا، حتیٰ کہ ایک وقت ایسا بھی آویندا آواز ہوندی ہے حتیٰ احببتہ، او لوگو اے اوے جس نال میں رب پیار کرے نا، جس نال، بولو اچھا بولو، جس نال میں رب پیار کرے نا، فَإِذَا، ہن اگلی گل سنیا ہے، فَإِذَا أَحْبَبْتَهُ، تے جس ویلے او کس سے نال پیار کرے، او کس سے نال پیار کرے، پیار دے کچھ دین بھی ہوندے، پیار دے کچھ تقاضے بھی ہوندے، جس نال پیار کریے اکھیندا نا جو کچھ میرا او تیرا، جو کچھ میرا او تیرا، اے تا ہو گئے تیرے تے میرے دنیا والے فانی پیار، تے جس نے باقی نال پیار کیتا اللہ دی ذات نال پیار کیتا، ان او دے پیار دا اندازہ لگا بھلا جدن او پیار کرے وقتو کیڑی شے دیندا، فرمایا کنتو سمعہ الذی یسمع بے وبصرہ الذی یبصر بے ویدہ الذی یبطش بے، فرمایا رب فرماندا جس ویلے میں کسے نال پیار کراں وات او دے کن میں بنوینا جنہ کنہ نال او سندا، بولیے او دے کن، اللہ اکبر، او دے کن میں بنوینا جنہ کنہ نال او سندا، یعنی سکن اس دے ہوندے نا، سماعت وات میری ہوندی ہے، فرمایا وبصرہ الذی یبصر بے، اکھیں او دیاں ہوندیاں ویدت اگے بھی میری قدرت نال ہے، لیکن ایک خاص لیمٹ تک، ایک خاص حد تک، تے جڑی شے سامنے ہوئے صرف اونوں ویدا، لیکن جدن میرا پیار لے لیندا تے میرا پیار انہوں حاصل ہو ویندا، وقت او خالی صرف سامنے والیاں شیاں نہیں ویدا، وقت قد تو پچھے بھی ویدا، تے بے کے اپنے آستانے تے مرید باویں باہر دے دیس کیوں نہ ہوئے اتھے بھی ویدا، وقت اپنے مرید دے دل تے بھی نظر رکھی بیٹھا ہوگا، کیوں؟ انہوں میرا پیار جے لب گیا، انہوں میرا پیار جے مل گیا، انہوں میرا پیار جے حاصل ہو گیا۔ حاضرین گرامی قدر آؤ توجہ کرے آئے، میں جناب دے سامنے عرض پیا کرنا، ایک قرب او جڑا ہر کین حاصل، ایک قرب ہوئے جڑا بڑی کمائیاں تو بعد ملدا، بڑی محنت تو بعد ملدا، تے سائیاں نال لبدا، سائیاں تو بنا بھی نہیں ملدا۔ وڈا سائیں کون ہے؟ جی اللہ نہیں، ادھر تو پیار لینا نہیں، اتنوں دی تو گل نہیں نا، سائیں دی گل پہ ہوندی ہے۔ وڈا سائیں کون ہے؟ وڈا سائیں او دا گھر مدینہ طیبہ، ساوا روزہ گنبد خضرا، کالی کملی والا مصطفیٰ۔ وڈا سائیں ہوئے جے سائیں نال محبت سلامت ہوئے، سائیں نال پیار، بلندے نے اچھا بولو، سائیں نال پیار سلامت ہوئے، یہاں یہ یوں کوئی نہ ہوئے، یہ نہیں وہ نہیں اے نہیں او نہیں، وہ کچھ بھی نہ ہوئے، صرف اور صرف پیار ہوئے، تے پیار بھی بے مثال ہوئے۔
تے اتنا پیار ہوئے اتنی اولاد بھی پیاری نہ ہوئے، اتنا ماں پیو پیارا نہ ہوئے، اتنا کاروبار پیارا نہ ہوئے، اتنا گھر بار پیارا نہ ہوئے، جے سائیں نال پیار سلامت ہوئے وات منزل سوکھی۔ وات اس مدینے والے سائیں، اس مدینے والے سائیں ساڑے واسطے نکے نکے چشمے بنائے، ہر کہیں دی پہنچ مدینے تائیں نہیں، فرمایا انج کرے آئے او چشتیو، او نقش بندیو، او قادریو، سوروردیو، تو اڈے اپنے اپنے پیرو سن انہاں دے ہتھاں وچ ہاتھ چد وے آئے، او ہاتھ چل دے چل دے چل دے چل دے گنبد خضرا والے سائیں تائیں پہنچ جا سن۔ سنے آئے ایک گل یاد آ گئی، توجہ نال سنے آئے، حضرت خواجہ شمس الدین سیالوی پیر قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ دے بھی دادا، جنہاں پہلی مرتبہ خلافت ملی پیر پٹھان کو لو، پیر سیال پیر ماشاءاللہ بڑا نعرہ مارے نے، وہ کا خوش چکیتے نے نعرہ مار گئے۔ میں اکثر اسے تو آدھا ہوں بے کو جو رومن نالو چوپ چنگی ہے، تو اسی صرف بے کے سنے سنے آئے وہ اکثر میں کی بھی گال کی تھی وقت سنے دا پہ اکثر آدھے نا بجین ہی پائی اس مارک کے پائیے انجھے گال ہے حاضین گرامی آج سیال سیال انجھے نہیں پائی تھی اندھی آج لجپال دے نارے ہنجے نہیں پہ لگے دے توجہ کرے آئے ارے اگر سائیں نال رشتہ پکا سائیں نال محبت قائم وقت منزل آسان پتہ کی میں آپ تشریف لے گئے توسا پاک حضور حضرت خواجہ پیر پٹھان شاہ سلیمان توسوی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول گئے فرمیندیان مولوی سیال والا کے صدیان مولوی سیال والا فرمایا چلو اے مولوی سیال والے ذرا چلیے خواجہ نور محمد مہاروی قبلہ عالم جڑے آپ دے مرشد آئے میرے پیر پٹھان دے چل چلیے پیرن مل آویے تے کہتا ہے ہومنا کے سواری ایک گھوڑی ایک اتے پیر پٹھان نے تشریف فرما ہومنا تے مولوی سیال والے حضرت خواجہ شمس الدین سیالوی آپ نے لگاما پکڑ لینیاں تے اگے اگے چل پونا کتے توسا ڈیرہ غازی خان تے کتے چشتیاں شریف فرماندن اے سفر ایک بار نہیں دو بار نہیں کم و بیش 14 مرتبہ میں اپنے پیر نو پیر خانے تے نال لے گیا فرماندن ایک دیاڑے انجویا میں لگام پکڑ کے اگے اگے تے جتیاں میریاں کوئی نہ راہ اوکھے مشکل سفر تے میرے پیروں وچوں خون جاری ہو گیا میرے پیر دی نظر پہ گئی میرے مرشد پیر پٹھان تکیا کہ شمس الدین دیاں پیروں وچوں خون پیاوندا فرمایا روک سواری رکی آپ نے اپنے پاپوش اپنے نالین اپنی جتی مبارک اتاری تے فرمایا لے مولوی سیال والے پا تیرے پیروں وچ خون پیاوندا آپ نے جتی لے لئی سفر شروع ہو گیا کہیں کو دوبارہ چلے دوبارہ نظر پئی پیر پٹھان دی تکیا انجے خون وگدا ویندا تے جتیاں بھی پیرے کوئی نیس پائیاں فرمایا اوہ مولوی سیال والے جتیاں کدے کیتیاں نہیں جتیاں کدے کیتیاں نہیں ہاتھ بن کے فرماون لگے میرا سونا میرا مرشد میرا پیر جیڑا انہاں دا مقام آئی جتیاں اتھے رکھ چھوڑیاں جیڑا انہاں دا مقام آئی جتیاں میں اتھے رکھ چھوڑیاں اوے انہاں دا کیڑا مقام آئی اپنی دستار کھولی میرے پیر سیال تے کے بے دن سر تے جتیاں بدیوں یار پیر دیاں
جب مرشد کریم نے تکیاں تے آپ نے سرے کی فچ فرمایا رب سائیں میرے مولوی سیال کو رنگ لائیں میرا رب سائیں میرے مولوی سیال والے کو رنگ لائیں 3 بار فرمیوں نے میرا رب سائیں میرے مولوی سیال والے کو رنگ لائیں فرمانے لوگو ایک اے بار تے دوجی بار انجویا اسی تونسا پاک اپنے مرشد خانے تے پیر دے گول بیٹھے آسے ایک اجنبی آیا آن کی ملاقات ہوئی ملاقات تو بعد جے نکلیا تا آپ نے فرمایا وہ میرے مریدو جے کسے نے جناب خضر نو ملنا ہوئے آؤ پہ بندے نے ملاقات کر لو ساری مخلوق اٹھی تے نس پئی خضر دے دیدار واسطے تے میں کوئی نہ اٹھیا میرے پیر پٹھان پوچھیا کوئی مولوی سیال والے تے نہیں جانا جواب آیا اے میرے مرشد کریم او میرے پیر پٹھان میں او دے پچھے کیوں جاواں میں اس کول کیوں نہ بواں جنوں ملن توڑ آیا شاہ حسین فرمان دے آئے نا میں جانا جوگی دے نال وہ ایسا جانا جوگی دے نال اے جوگی تیرے جوگی نہیں تے تیرے جوگے بھی نہیں وہ اپنے جوگے نہیں تیرے جوگے کے بنن اے انہاں جوگیاں دی بات ہو رہی ہے جڑے رب دے پیار دے تلاش اندر پہ پھر دے آئے بولو اور چا بولو تے ایک فقیر اور بولیا فرماون لگے اپے ٹر جاندا نال مجید اپے ٹر جاندا نال مجید میں نے کیوں بیلیوں موڑی دائے ایک رانجا میں نو لوڑی دا ایک رانجا پڑھو چاہ جے کوئی سمجھ آئی نہیں تو پڑھو چاہ وہ ایک رانجا میں نو لوڑی دا ایک رانجا میں نو لوڑی دا پڑھو ایک رانجا میں نو آحد احمد ہکو دو میں آحد احمد ہکو دو میں وہ بس فرق غمیم مروڑی دا وہ ایک رانجا میں توجہ ایڈے ذوق آلے نے نا کچھ اتھے ڈیوہ بال کے رکھو تاں تو انہیں گلنا سمجھ آؤ سن سنیا ہے رب العالمین پہ فرمان دے نا ہنجے نہیں لبدی ہنجے بولو سارے بولو ہنجے نہیں لبدی فرمایا ایک گل ذہن تے رکھا ہے جس بھی پائیے اس مر کے پائیے جس بھی پائیے نا اس مر کے پائیے اور حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ اولیاء کرام دے سران دا تاج ولیاں دے اوتاداں دے قطباں دے ابدالاں دے غوثاں دے سر دا تاج امام زین العابدین کیا میرے حسین دی قربانی اس قابل بھی نہیں کہ دیاڑے قیامت ایک اپنا پتر بخشوا سکیا میں کو بہت بڑی بات کرنا چاہنا میری گل تے توجہ دے ہے کہ میرے حسین دی قربانی اس قابل بھی نہیں کہ چھڑا دیاڑے قیامت دے زین العابدین نو بخشوا سکے نا جڑا حسین اتنا بھی آکھے آخری خطبہ دینا او کوفہ والے ہو اکبر شہید کر دیتا نے اصغر شہید کر دیتا نے سارے کیتے نے اگر اجے بھی باز آ جاؤ وعدہ کرداں دیاڑے قیامت دے وقت بھی بخشش لے دے سے تو کیا اس میرے حسین دی قربانی اس قابل بھی نہیں
کہ زین العابدین نو بخشوا سکیا، لیکن ویکھ زین العابدین اپنے بابے دی قربانی تے نہیں دیا، اس اتنی عبادت کی تھی، نہ دو نہ صدائے، یا زین العابدین صدایا یا سجاد صدایا، تے سجاد دمینا دنیا دے سب تو زیادہ سجدے کرن والا۔ میرا زین العابدین چاہے آنا تو بھی آج دیا دی طرح دا دیاڑے رولا گولا پا کے تے بد بہ روے آکھیا با ٹھیک ہے، میرا بابا تا حسین ہے تے حسین بڑا سخی تے بڑا لجپال ہے تے میری رگاں وچ حسین دا خون ہے، میں نہیں کیڑی لوڑ ہے، لیکن نہیں، جس بھی پائیے اس مر کے پائیے۔ پھر ایک رات ایسی بھی آئی، کعبۃ اللہ شریف حرم پا کے دنیا پہ طواف کر دی، ایک شخص آیا، او دے چہرے دتے اپنا پردہ اور آ کے کعبے غلاف لپٹ گیا تے ساری رات رو رو کے اللہ کو اپنے گناہاں دی معافی منگدا رہے تے آدھا پتہ ہے کہ مولا اتنے میرے گناہ، اتنے تیرے کائنات تے جتنا پانی ہے اس پانی دی اتنے قطرے نہیں جتنے میرے گناہ، میرے اللہ میں بخش، میں معاف چکر و تاکہ مولا اتنے ریت دے ذرے نہیں تیری اس کائنات دتے جتنے میرے گناہ، میں معاف چکر، اتنے درختاں دے پتے نہیں جتنے میرے گناہ، مولا میں معاف چکر۔ لوگ انہاں دی کوک، انہاں دی آواز، انہاں دا رومن، انہاں دی گریہ وزاری، انہاں دی کثرت نال اللہ پاک دی بارگاہ وچ انج کر کے معافی منگنی، دنیا آسے پاسو اکٹھی ہو گئی تے ڈرن بھئی ایڈا بڑا گناہگار ہے کہ نہیں حرم پاک کے اللہ دا عذاب ساتھے نہ آ جاوے۔ انتظار کئی بندے انہاں کہو اسی تیرے واسطے دعا کردیں، انج کر کے اپنے گناہ یاد نہ کر، بیٹھے رہے وہ انجی اللہ کو رو رو کے گڑ گڑا کے معافیاں منگدا رہا۔ خدا دی قسم جلے تہجد دی نماز دا ویل آیا، وہ پردے دے غلاف جو جس ٹائم شخص نکلیا نا تے دنیا بے ہوش ہو گئی۔ وجہ کیا آئی؟ وہ نکلن والا کوئی تیرے میرے جیسا گناہگار نہیں بلکہ امام زین العابدین آئے، جڑے انج کر کے اللہ پاک اللہ اکبر۔ زندہ باد، توجہ ہے نا، جس بھی پائیے اگر آج امام زین العابدین امام بنیں تو ہنجے نہیں بنے، جی پیر سیال تے لجپال بنیا تو ہنجے نہیں بنیا، جی گولڑے دا تاجدار پیر میرے علی بنیا تو ہنجے نہیں بنیا۔ یاد رکھیا ہے خدا دی قسم انہاں پتہ نہیں کیویں کیویں کر کے رو رو کے اپنے رب نو منایا، تو انہاں سن بھی نہ آکھیا بھئی تسی بھی چپ کر کے بہ روے آئے، قسم اللہ دی انہاں سن نہیں آکھیا۔ میرے قصے میں تقریباً بزرگاں دیاں کتاباں پڑھدا رہنا، ڈھونڈدا رہنا، بس سنیاں دا عقیدہ میں کہتا ہوں لب ونجے، عقیدہ او جڑا تہاڈا اپنا گھڑے ہویا، ایک ہوندا کتاباں دا عقیدہ، ایک ہوندا اپنا بناوتی عقیدہ۔ ساڈے عقیدے نے اپنے بناوتی اے اپنے کولو بنائے ہوئے ہیں جی، میں نہیں کہتا ہوں نظر آیا با حضور غوث پاک فرمایا ہوئے با ٹھیک ہے ببیلیوں کئی لوڑ ہی نہیں، ہیں جی پھر دے رہو میں جانا تے میرا کام جانا انہوں نہیں آکھی۔ تو انہوں دی اپنی حالت پتہ ہے کہ حسنی حسینی سید غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ، حسنی حسینی نجیب الطرفین، اور عبادت و ریاضت عالم ہے کہ 40 سال عشاء دے وضو نال سویر دی نماز ادا کی، کتنے سال؟ 40 سال عشاء دے وضو نال سویر دی نماز ادا کی تھی۔ تے جڑے نکلے نا باہر 40 سالاں تو بعد قضاء حاجت واسطے باہر پہ جامن تے اتو بدل آیا تے بدل دے وچوں آواز آئی غوث العظم تے بڑی عبادت کر لئی، اج تو پچھے تین عبادت دی لوڑ نہیں، تیری ہر شے قبول ہو گئی۔ اوتھے ہوندا کوئی ساڈے جیا او ساڈا لایا ڈھولیا ڈھول مار نال توتیاں والے بھی لایا واجیاں والے بھی لایا، آج بیڑے پار ہو گئے نہیں، آ جا بھائی ایتھے قوالیاں کراں تے ذرا چادنا شادنا چاڑ لواں، ہن بڑے نظام بن گئے نہیں، ہن مقبول بارگاہ خداوندی ہو گئے، آ جاؤ بھائی تے ساڈے جے لڑ وجے ہیں جی وہ بھی نال نچدے نچدے بڑی دمائے نا، بڑا اللہ تعالیٰ نال محبت ہے، آ گئے جی وہ سوچی پہ گئے۔ میرے کریم تو او دے وچ اپنے دندان بھی شہید کروائے،
میرے کریم ایڈا ایڈا قیام تے جاگے تے صدیق اکبر تے عمر فاروق عثمان غنی تے مولا علی مشکل کشا تے سید کائنات تے حسنین کریمین تے امام زین العابدین انہوں نے کسے نہ آکھیا قادر تو کون ہوئے میں جے تین ہینج کر کے یہ لازمی گل ہے شیطان نے آپ نے پڑھیا اعوذ باللہ من الشیطان الرجیم وہ واقعی شیطان آئی نسن لگا نا تے وقت ایک چال وگی اس بہت سکتا ویندی واری ایک بگاما پتہ نہیں اے تیر لگ بنی اگلا تو نہیں لگا اس تیر پتہ ہے وقت کیڑا مارا سکا عالم آئے نا علم آل آئے نا اس واسطے تین تیرے علم بچا لیا آپ نے فرمایا لانتیا وقت وار پیا کرنا میں نے میرے علم نہیں بچایا میں نے میرے رب دے فضل بچا لے میں نے میرے رب دے اچھا بولو میں نے میرے رب دے فضل بچا لے اور خدا دی قسم میں دسیا نا شروع دے وچ جڑے انہاں رب دا قرب لب ویندا نا تے وقت رب پتہ ہے انہاں کہ حدیث جبریل ہے سنیا ہے اللہ رب العالمین فرماندے جس ویلے میں کس سے بندے نال کردا نا محبت تے راوی جناب حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان اللہ اذا حب عبدا بے شک اللہ جس ویلے اپنے بندے نال پیار کردا وقت دعا جبریل اللہ جبریل نو بلیندا ہو رہا کدن جدن کس سے بندے نال پیار کردا وقت کیا کرندا دعا جبریل جبریل آ جا جبریل آ گئے فقالا اللہ پاک فرمائیں انی احب فلانا انی احب فلانا رب نہ چاہ کے دستا جبریل میں فلانے نال محبت کر دیں میں فلان بندے نال کے کر دیں محبت فاحبہ وہ تم ہی اس نال محبت کر سنیا ہے قال فیحب جبریل پھر جبریل اس نال محبت کردا ثم ینادی فی السماء پھر جبریل نو حکم ہوندا انج کر آسماناں تے منادی کر اعلان کر سارے آسماناں تے اعلان کر کیڑا اعلان اعلان سنو فیقول اعلان کر ان اللہ یحب فلانا اے آسمان والو اللہ تعالی فلاں بندے نال محبت کردا فیحبو تسی بھی سارے اسے نال محبت کرو آسمانہ تے کون ہوندا آسمانہ تے کون ہوندا چودھری جی میکن وڈیرڑے سردار ملک جی انڈسٹریلسٹ وزیر اعظم صدر وزیر مشیر ناظم چیئرمین کون ہوندا ہوتا فرشتے حوراں غلماں جنت والے عرش والے یعنی مطلب ہے کہ دھوم پہ گئی عرشاں تے دھوم پہ گئی عرشاں تے کہ آج رب سونا فلاں بندے نال محبت کردا میں جبریل بھی محبت کردا آسمان والو تسی بھی محبت کرو اور کیا پھر رب تعالیٰ دے پیار دی دھوم میں تے بس ہو گئی فرمایا نہیں اس تو بعد پتہ ہے کیا ہوگا ثم پھر یودع لہ القبول فی الارض پھر اللہ تعالیٰ اس نو زمین تے اپنا مقبول بنا لیندا تے جدن مقبول بنا لیندا نا پھر پتہ ہے کیا کردا فرماندا اے جبریل ہن ایسا کر آسمان تو بعد زمین تے جا ہن زمین تے جا کے اعلان کر دے کہ زمین والو ان اللہ یحب فلانا اللہ تعالیٰ فلاں بندے نال محبت کردا میں جبریل بھی محبت کردا آسمان والے محبت کر دیں فرشتے محبت کر دیں حورا محبت کر دیاں رب دا عرش محبت کردا جنت محبت کر دیے او بولو جنت بھی محبت کر دیے لہذا تسی بھی محبت کرو تسی بھی محبت کرو تے حدیث اگلا حصہ بھی ہے اگلا حصہ بھی ہے وہ بھی بھائی جی بڑا سنن والا ہے نے اے پیراں دے نام نمازاں لا کے تے آپ بچنتے تھی منا لو سنیا ہے فرمایا واذا ابغض عبدا جس ویلے اللہ کس سے بندے تے ناراضگی کردا کس سے بندے نال ناراض ہوندا پتہ کیوں ہوندا دعا جبریل اللہ جبریل نو آواز دیندے جبریل آندا
رب تعالیٰ فرمائندہ انی ابغض فلانا، میں فلانے بندے نال نفرت کردا، اس نال میری دشمنی ہے، اس نال میں نفرت ہے، اس نال میری نہیں لگدی، لہذا تم ہی اس بندے نال نفرت کر جبریل، اور آسمانہ تے بھی اعلان کر کے فلاں بندے نال نفرت کرن جی اللہ تعالیٰ اس نال ناراض ہے، اور پھر اس سے طرح زمین تے بھی اس نو قابل نفرت بنا دیتا ویندا۔ اور اس سے ضمن اگلی حدیث بھی جڑے پیر اپنے مریدن نماز دا نہیں آتے، اور اگر کوئی ایسا ہے بھی صحیح نا، کہیں ہے نا گاں دے تے چل تو بخشو یا ہاں پورا ہے ساڈی جیب وچ کئی شے پا جنت دا ٹکٹ لے، ماج دے لیاری تے جنت لے، اس پیر دے بوئے تے اگے کئی شے دی کمی جنوں واتو تیرے کو لیاری منگن آیا بیٹھا۔ میں شاید ایک بار گل کیتی آئی، اج بھی ساڈے کول رواج ہے لوگ من کے درباراں تے مزاراں تے ڈیوے بلیندے جی چراغ جلیندے، او قصیدے بھی بنے نا تیرے جلن چراغ، او لال شہباز کلندر دے بارے تے نچدن تے چراغ ونج بالے، وہ اس دور دی لوڑ آئی جدن اتھے ون کے لوگ بہ کے قرآن پڑھتے ہیں نا، بے تے چراغ بلے سو نا تے لوگ قرآن پڑھ سن، اے فقیر بھی راضی تھی سی، اللہ بھی راضی تھی سی۔ آج میں 10 منہ تیل اتھے چراغاں وچ بالن دی تین کہیں دسی کہ جائز ہے، جتے اتو ایڈے وڈے فانوس پہ جل دیں، ایڈیاں لیٹاں پہ جل دیاں، ناراض تا نہیں ہو گئے تے ہو جاؤ، حقیقت تا کرنی ہے نا جی، ہیں جی چادر ایک بھی تو چاڑ نا تا پتہ تا چل سی نا کہ مزار شریف ہے، اتو جدو تھپے چادران دے چاڑا تو اس نے بہتر نائی نہ اسے پیر دا چلے ہو گیا تو کسی غریب نو چا کپڑے لے کے دیتے ہونی ہے، پیر بھی راضی، رب بھی راضی، بندہ راضی، اللہ راضی۔ ہون آتے پہ اس بدیو بندی ہو گیا، ایتھے آن کے پچھا سنی لگایا، ایتھے آن کے نہ ہون نہ لینوں لے گیا، میں لینوں لتھا نا میں تین بھی اسے لین تے لئی آؤں نا جڑی حق دی لین ہے، جڑی حق دی لین ہے نا میں تین اس لین تے لئی آؤں نا، سن اللہ دی عزت دی قسم ہے، آج جس چیز اور یہ جڑے آئے نا دربار، اور ایک جرمنی دی یونیورسٹی ہے، عیسائی سٹوڈنٹ ہے، اس نے پی ایچ ڈی کی تھی حضور داتا گنج بخش علی حجویری تے، کس تے؟ کون ہے؟ عیسائی، جرمن یونیورسٹی ہے، اور او آیا انہیں 2008 دے اندر پاکستان، اس اے نہیں کیتا جی میں آج دے کہیں جڑا کوئی زیادہ پڑھا لکھا ایم اے ایم فل بیٹھے انہوں نے پتہ ہونا بجڑے تھیسز لکھے میں نے کیمیں لکھی نے دو چائی کاپی کر پیسٹ کر کاپی کر پیسٹ کر تے دادو لا کے تے تھیسز مکمل تے چال جی پی ایچ ڈی ڈاکٹر آ گئے، اس انج نہیں کیتا، وہ 2008 پہلی مرتبہ آیا لاہور، اور پہلا اور تقریباً 6 بار آیا، اور سب تو زیادہ اتھے رامن دا دورانی ہوتا 8 مہینے، کتنے؟ 8 مہینے، وہ لکھدا کہ جیڑی ضروریات یورپ دے اندر عام عوام دیاں حکومت پوری کر دیے، میں حیران ہاں کہ وہ داتا گنج بخش علی حجویری دی قبر پہ پوری کر دیے عام عوام دیاں، تو جڑے لنگر دے لطیفے نہیں بنیں دے تے مذاق بنیں دے، انہاں واسطے میری ایک بدعا ہے، بدعا سنیا ہے کیڑی؟ اللہ کرے لاہور وین نا انہاں دی جیب کٹی بنی، واتے نے پتہ لگ سی بھئی داتا صاحب دا لنگر کیڑی چیز ہے، اور وہ آدھا بجلے داتا صاحب مزار تے دھماکے ہوئے، یاد نے ہوئے ان دھماکے، آدھا اس ویلے میں اتھے وچ خود موجود ہوں، اس آقا داتا دے منن والے میں ایڈے فدائی ریزیلینس اس لفظ استعمال کیتا، ایسے انہوں نے محبت ہے، انہوں نے ایسا پیار ہے، بجلے دھماکے ہوئے تھے کم از کم 54 بندہ اتھے شہید ہویا، وہ آدھا میرا خود اپنا ذاتی تجزیہ آئی کہ اتھوڑ بندہ نیڑے کوئی نہ لگ سی، آتا جلے جمعہ جمعرات نو رات ہویا ہی، ٹھیک ہے دعا دے ٹائم تو ہویا،
ٹھیک ہے وہ آدھا جلے جمعے دا ٹائم آیا انہیں لگتا ہے کہ پورا پاکستان چوی کے داتا صاحب دی بارگاہ تے آ گیا. یعنی او دا تھیسز او دا مقالہ یہ دستا کہ اللہ دے ولیاں دے مزار اور بارگاہاں اور خانقاہاں اصل دے اندر غریباں دی مدد کر دیاں تے جیڑا پیر غریب کولوں بھی مجھ لے کے دفع ہوئے. میرے خیال ہے اگر میں کدی اجازت دیو تے ناراض نہ ہو تو میں نے آکھن دوست دین والے تے بھی لعنت تے لین والے تے بھی لعنت. ہاں کالے بکرے لے آؤ اپنے کھون واسطے لبا نہ لبا کالا بکرا پیر نو دیو کالا ککڑ پیر نو دیو او نہیں خدا دی قسم چاہ کے آدھا نہیں. ہاں اتھے جڑے لوگ دین دن انہاں جگہ تے دیو جتھے وقت اللہ دے دین دی خدمت پئی ہوندی ہے جتھے رب دا دین پڑھایا جا رہا جتھے مخلوق خدا دی خدمت کیتی جا رہی ہے جتھے ان پڑھ بلا کے انہاں میرے جیا دین دا خادم بنایا جا رہا انہاں جگہ تے جا کے خدمت کیتی کرو. توجہ حاضرین محترم گل پئی ہوندی ہے جلے سائیں سر تے ہون نا تا وات او منزل بڑی آسان ہے. بولیے منزل بڑی سارے بولیے منزل بڑی اچھے بولو منزل بڑی آسان ہے. اور توجہ کریا ہے جلے آپ فرمایا نا میں دا رب سائیں میں دے مولوی سیال والے کو رنگ لائیں آج رنگ لگے تاک تو اتھے بہ کے پیادا پیر سیال لاجپال تے وقت خواجہ حمید کائنات تو ٹرے حضور امیر شریعت کائنات تو پردہ کیتا تیرے دائیں کسے لیٹر گھلے آئی تیرے دائیں اتھو فون آیا زیاؤ الحق صاحب کیتا ہوئے بھائی میرے ابا جی وفات پا گئے انتے آج جنازہ پڑھوائیں. قبلہ حضرت صاحب فرمیندے میں 7 MNA ملے جڑے اپنا سائیوال تو پیدل ٹر کے تے سیال شریف جنازے تے اپڑے. تو رب دس دیتا آج میرا محبوب ٹردہ پیا جبریل انہاں 10 اعلان کرو اس نال میں محبت کرنا اس نال میں کیا کرنا محبت آج اعلان کر دے دنیا پہنچ گئی. حاضرین محترم جنہ پیران تو وکری یا وسیلے تو وکرا اللہ دی تلاش شروع کی تھی او ولی نہیں بن گئے او ولی بلکہ انہاں راواں وچ گم ہو کے رہ ویندے انہاں دے نام نشان مٹ ویندے قبراں انہاں دیاں آباد رہندیاں جڑے سائیاں دا ہاتھ نپ کے ٹرے. سن مولانا روم رحمت اللہ تعالی علیہ بڑی کم دیاں گلاں کر گئے. آپ فرماندے مگسل از پیغمبر ایام خیش مگسل از پیغمبر ایام خیش تکیہ کم کن برفنو برگام خیش. فرمانے عشق رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دنال اپنا تعلق نہ تروڑ. اے رب تک پہنچن والے اے اللہ دی ذات دا قرب لین والیا سایاں نال تعلق نہ توڑ اور کدے بھی اپنے فن تے اپنے علم تے بھروسہ نہ کر اپنی عبادت تے بھروسہ نہ کر بلکہ سایاں دا ہاتھ نپ بولو خدا دا نام نے بولو اپنے سائیاں دا ہاتھ نپ اور آپ تا فرما گئے مولوی ہرگز نہ شد مولا روم تا غلام شمس تبریزی نہ شد. فرمانے لگو میں علم پڑھیا علم تے بڑا مانئی لیکن اس ویلے تائیں میں خالی عالم ریا میں مولا والا نہیں بنیا اللہ والا نہیں بنیا جس ویلے تائیں میں جناب حضرت شمس تبریز دا ہاتھ نہیں نپیا.
یعنی سائیاں دا ہاتھ نہیں نہ پیا اس ویلے تائیں اللہ تعالیٰ دی ذات دا قرب نہیں ملیا اللہ تعالیٰ دا پیار نہیں ملیا اور اگلی گال فرما دینے گرچے شیدی چور بھی را بے دلیل ہم چروبا وردلالی او ذلیل فرماون لگے اگر تو عبادت کردہ شیر بنیا کھلوتا یعنی اتنی تیری عبادت اتنی تیری ریاضت اتنی تیری شب زندہ داری کہ تو شیر بنیا کھلوتا لیکن یاد رکھ اپنے رہنما تو علاوہ اس رات نہ چل اپنے رہنما تو علاوہ اپنے سائیں تو علاوہ را رویرہ بے دلیل اوے بے دلیل نہ ہو کس سے دلیل والے دہت پکڑ جیتن کامیابی دلوڑے اللہ تعالیٰ دی بارگاہ تک پہنچنا چاہنا ود کے کر شیر بن کے ایک راہ بردات نپ ایک راہ نما دہت نپ ایک ایسے دہت پکڑ جڑا تیرے تو پہلے مقبول بارگاہ سمدیت ہوئے محبوب خدا ہوئے وہ دہت پکڑ نہیں تا پتہ ہی کہ اسیا ہم چروبا وردلالی او ذلیل جی میں گدڑ راما وچ ذلیلوں کے مردن انہیں گدڑا دی طرح اس راہ دے اندر ذلیلوں کے مر ویسے جی میں گدڑ راما تے موت آن دیئے جی میں گدڑ راما تے ذلیلوں کے مردن وہ اس راہ تے بغیر پیر دے چلن والے بغیر سائیں دے سفر کرنے والے اس راہ تے انجے نہ چلنے جے شیر مت کسے راہ بردہ تو پکڑ لے سائیں تین ایک پل دے اندر رب نال ملا دے سی تریجا شیر انتہائی کامنا فرماون لگے ہم پر اللہ کے باپر ہائے شیخ سبحان اللہ بولو نہیں سمجھ آئی تامی بولو سبحان اللہ بڑا کمال دا شیر نے فرماون لگے ہم پر اللہ کے باپر ہائے شیخ تاب بینی آنو لشکر ہائے شیخ فرماون لگے اس رات چلنا لیا اپنے پراتے نہ اڑ اپنے پران دی طاقت اڈاریاں نہ مار بلکہ اپنے پیر دے پران دی طاقت یقین رکھ جیڑیاں گڈیاں آپے اڈیاں تے کدی نہ چڑھنے اونچائیاں اوہو گڈیاں اچیاں اڈیاں جڑیاں سائیاں آیا پی اڈائیاں اوہو گڈیاں اچیاں اڈیاں جڑیاں سائیاں آپ اڈائیاں ہیں مپر اللہ کے باپر ہائے شیخ تاب بینی آنو لشکر ہائے شیخ اپنے پرانتے نہ اڑو اپنے
پراں تے نہ اڑنا ہی تا کسے کامل دے پراں تے اڑ. فرمایا سن جتن کدائیں اس راہ وچ اوکھی بنی نا تا وبینی آنو لشکر ہوئے شیخ اتھے تین نظر آسی تیرے پیر دے لشکر کیڑے کیڑے وڈے جڑے بندے توڑ پہ لیندے اتھے تین پاک لگ سی جدہ کہ تین مشکل بنی نا تے تیرا پیر تیری کانڈ تے آن کھلوتا وقت تین پتہ لگ سی با پیر جڑے آئے تے میرے کتنے لشکرہ والے آئے تھے کتنے وڈے مددگار آئے. اور ایک چیز اس وقت عرض کرنے لگا یہ نہیں کہ کوئی ذاتی تعریف یا کوئی اپنے پیران دی بس صرف تحدیث نعمت دے طور تے اکثر اب آپ پوچھ دیں بکاری صاحب اللہ پاک توڑتے وڈے کرم کی دن تو انہوں نے ہمیشہ بیر بال شریف تک آئیں گا اے بھائی محبوب حسین میرا سائیں اے انہوں دیاں کرم نوازیاں اور ہمیشہ ہک کو دعا کریں دیئے کہ کوئی تانی تنی ہوئیے چھڑی نہیں رب سائیاں ڈاڈی سونی بنی ہوئی اگر اتھے تعلق قائم راسی خدا دی قسم گڈی ہمیشہ اچھی اڑ دی راسی کدی گڈی بھی جھول نہ ہو سیا تے جے اپنے پران تے اڑن دی کوشش کی ہوئی بات یاد رکھیں اتھے اپنے پران تے کدی کوئی نو اپڑیا یہ جتنے پر ہوندے نا ہن جی میں سیال شریف آلیں انہاں دے پر پیر پٹھان انہاں دے مہار شریف آلے پتی میں چل دیاں یہ سلسلہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری پھر خواجہ عثمان ہارونی پھر حضرت خواجہ حسن بصری پھر پیر حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ پھر میرے کریم آقا دی ذات گرامی وہ اتنے جے پچھے کھلوتے ہو سین تین کون دھامن دے سی تے مجین بڑھن بولو اتوڑی جٹ کی مثال پہ دینا مجین بڑھن مینا ہوندہ تجھلے پچھے اتنے کامل کھلوتوں میں واتو تن بڑھن دے سن واتن کدہیں سجے کبے ہون دے سن آؤ جو اس رب تک مینا چاندے ہو تو پھر اپنے سائیاں نال تعلق مضبوط رکھو اللہ رب العالمین ساڑھے رشتے اور تعلق سلامت رکھے وما علیہ الا البلاغ